حضور نے فرمایا صرف یتیم دے سر تے ہاتھ رکھ چڑیا جی، جتنے بال تواڈے ہاتھ دے نیچے آن گے اللہ انہیں تواڈے گناہ معاف فرما دے گا۔ حضرات گرامی کیڑی کیڑی گل سناواں، یقین جانو معاشرے دے اندر جس ویلے یہ چیزاں ویکھی دیاں نے دل دکھدا ہے۔ اللہ کریم میرے سمیت تانوں سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ میں عرض کرنی ہے کہ حضور نے بیمار پرسی دے انعامات کی دسے نے۔ حدیث رسول صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی نے کریم نبی لاجپال نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث حضور نے فرمایا ما یزال البلاء بالمؤمنین والمؤمنات فی نفسہ ووالدہ ومالہ حتی یلق اللہ تعالی وما علیہ من خطیئۃ۔ میرے اور تواڈے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضور فرماندے نے جس ویلے مرد مومن ہوئے یا مومنہ عورت ہوئے، جس ویلے انہوں کوئی تکلیف پہنچ دیئے اور تکلیف پہنچن تے وہ صبر دا مظاہرہ کردہ ہے، ہائے وائے نہیں کردہ، صبر دا مظاہرہ کردہ ہے۔ وہ دے دل جو ایک ہی دعا نکل دیئے، مولا تکلیف بھی تو ہی عطا کی دیئے تے بیماری بھی تو ہی عطا فرما، شفا بھی تو ہی عطا فرما لیے۔ آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے تے تواڈے کریم نبی لاجپال نبی مدینے دے تاجدار آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس ویلے کسے مومن مرد یا عورت نو تکلیف پہنچ دیئے، کریم نبی لاجپال نبی نے فرمایا دی جان دے حوالے دینا تکلیف پہنچ دیئے، اولاد دے حوالے دینا تکلیف پہنچ دیئے، لوگوں ومال ہی دے مال دے حوالے دے نال کوئی تکلیف پہنچ دیئے، اس تکلیف دے حضرات گرامی صبر دا مظاہرہ کردہ ہے، اللہ دی رضا واسطے صبر دا مظاہرہ کردہ ہے۔ کریم نبی لاجپال نبی علیہ السلام نے فرمایا حتی یلق اللہ تعالی وما علیہ من خطیئۃ، اس حال دی اندر اپنے رب کریم دی بارگاہ دی اندر حاضر ہوئے گا، وہ دے جسم دے کوئی گناہ نہیں ہوئے گا، کوئی زیادتی ظلم نہیں ہوئے گا، بالکل پاک دے صاف ہو کے اپنے رب دی بارگاہ دی اندر عرض کرے گا یا رب کریم میرے گناہ بڑے نے، میریاں زیادتیاں بڑیاں نے، میرے گناہ کتھے گے؟ رب کریم دی بارگاہ دی اندروں آواز آئے گی بندہ مومن تو میری رضا واسطے صبر کردہ رہی ہیں، میری رضا واسطے خاموش نہیں آئے۔ رب کعبہ دی عزت دی قسم کریم پروردگار دے سارے گناہ معاف فرما دے گا، ساریاں غلطیاں معاف فرما دے گا۔ کریم نبی لاجپال نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی دوسری حدیث سنیا جی، حضور نے فرمایا جس ویلے میرے کریم نبی لاجپال نبی نے فرمایا جس ویلے رب کائنات دی طرفوں کسی نو بیماری لگ دیئے، بیماری دی اندر مبتلا ہو جاندہ ہے، اس بیماری دی وجہ دے نالو دے سارے گناہ معاف کر دیتے جاندے نے، سارے گناہ معاف کر دیتے جاندے نے۔ حضرات گرامی ایک جگہ تے کریم نبی لاجپال نبی مدینے دے تاجدار نبی نے فرمایا اے میرے صحابہ جس ویلے قیامت والے دن بیمار بندے اللہ دی بارگاہ دی اندر اجر و ثواب پانگے عرض کرنگے یا رب کریم اگر ساری زندگی بھی اسی بیماری دی اندر گزار چھڑ دے یا رب کریم ٹھیک سے آج پتا چلے بیماری دی وجہ دے نال تو اجر کی عطا فرمایا، بیماری دے عوضاً درجات کی عطا فرمائے نے۔ عرض کرنگے مولا کاش جیسی ساری زندگی بیماری دی اندر گزار دیں دے، آج پتا چلے بیماری دے عوض کنے درجات بلند فرمائے نے، کنے حضرات ثواب عطا فرمایا۔ آؤ حضرات بیمار بندیاں دا اجر وے کے تندرست اللہ دی بارگاہ دی اندر عرض کرنگے یا رب کریم کاش کہ تو دنیا تے سانوں بھی بیماری عطا کیتی ہوندی، آج پتا چلدا رب کائنات سانوں بھی بڑے درجات عطا فرما چھڑا۔
حضرات گرامی پتہ چلیا بیمار بندے دی بڑی شان ہے، بیماری دی وجہ دے نال حضرات گناہ معاف ہوندے نے، غلطیاں معاف ہوندیاں نے۔ حضور دے غلاموں، اج میری تے تواڈی اپنی عقل ہے، اپنی عقل دے نال سوچنے اسی حضور دی حدیث نو سامنے نہیں رکھ دے۔ حضور نے فرمایا جڑا بندہ دنیا تے زیادہ بیماری پا کے جاندا زیادہ گناہ معاف ہوندے نے، زیادہ درجات تے بلند کیتے جان گے حضرات گرامی۔ لیکن میں تے تسی اپنی عقل نال سوچنے اسی کہنے پتہ نہیں یار نے کیڑی کیڑی غلطی کیتی ہے، کیویں کیویں دے گناہ کردا رہیا ہے، اج بڑی بیماری پا کے جا رہے ہیں، بڑے سخت حالت دے اندر زندگی گزار رہا ہے۔ لاجپال کریم نبی مدینے دے تاجدار نبی نے فرمایا میرے صحابہ آؤ میں تانوں تہاڈا کریم نبی دسنا چاہنا وا جنہیں زیادہ دنیا دے بیماری دی حالت دی اندر اپنی زندگی گزاری ہوئے گی، کل قیامت والے دن زیادہ اجر پا لوے گا، کل قیامت والے دن زیادہ اجر پائے گا۔ حضرات گرامی این آیا کھیا کرو پتہ نہیں نے کیڑا ظلم تے زیادتی کیتی ہے، بڑی تکلیف پہنچ رہی ہے، بڑا تکلیف دی اندر مرحلات گزار رہے آئے۔ نہیں حضرات گرامی میں دس رہے ہیں بیمار پرسی دے فضائل کی نے۔ حضرات گرامی بیمار بندہ ہو جائے تے گناہ کیویں جڑ دینے، ایک جگہ تے کریم نبی لاجپال نبی نے فرمایا اے میرے صحابہ سونیاں لاجپالا حکم ہوئے۔ حضور نے فرمایا جی میں سکی لکڑی نو آگ جلدی جلدی جلا دیندی ہے۔ حضور نے غلاماں نو فرمایا جی میں سکی لکڑی نو آگ جلدی جلدی جلا دیندی ہے۔ سونیاں کملی والے کی فرمانا چاہتے ہو؟ میرے کریم نبی نے فرمایا جی میں سکی لکڑی نو آگ جلدی جلدی جلا دیندی ہے، جڑی بیماری ہے گناہاں نو جلدی جلدی ختم فرما دیندی ہے۔ اس واسطے حضرات گرامی تندرستی بھی ہزار نعمت تو زیادہ نعمت ہے، لیکن بیماری بھی میرے رب کریم دی طرفوں ہے، شفا بھی میرے رب کریم دی طرفوں ہے۔ حضرات کدی بیماری دے کے اپنے بندیاں نو آزماندا ہے، کدی دولت دے اندر کمی دے کے اپنے بندیاں نو آزماندا ہے، کدی اولاد یا ماں باپ دا سایہ اٹھ جان دے نال اپنے بندیاں نو آزماندا ہے۔ آؤ حضرات میں کیڑی کیڑی گل سناواں، میرے امام عالی مقام امام حسین تے کیڑی کیڑی تکلیف نہیں آئی۔ حضرات اللہ دا قرآن اعلان کر رہے وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ من الخوف والجوع ونقص من الاموال۔ حضرات فرمایا کدی خوف دے کے رب کریم آزماندا ہے، کدی بھوک دے کے آزماندا ہے، کدی مال تے جان دی اندر کمی کر کے آزماندا ہے، کدی پھلاں دی اندر کمی کر کے آزماندا ہے۔ جس ویلے امتحان دی اندر او دا بندہ کامیاب ہو جائے پھر فرماندا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اے میرے فرشتیوں میرے بندیاں نو جنت دیاں خوش خبراں دے دو، تے نالے کہہ دو کہ جڑے صبر کرن والے نے انہاں نو جنت دی بشارت ہے۔ آؤ حضرات گرامی میرے امام عالی مقام تے بڑیاں مصیبتاں تے تکلیفاں آئیاں نے، آپ دے لباں تے ایک ہی جملہ جاری ہے مولا جو تیری رضا ہے او تیرے سید حسین دی رضا ہے، مولا جو تیری رضا ہے تیرے حسین دی رضا ہے۔ حضرات گرامی میں عرض کر رہی ہوں بیماری تے جڑا بندہ صبر کر لے گا رب کعبہ دی عزت دی قسم کریم نبی لاجپال نبی مدینے دے تاجدار آقا نے فرمایا کل قیامت والے دن دے گناہ بھی معاف کر دیتے جان گے، درجات بھی بلند کر دیتے جان گے۔ آؤ سنو مولا کائنات مولا مشکل کشا آپ تو روایت موجود ہے
کریم نبی لاجپال نبی نے فرمایا جڑا بندہ شام نو کسے مومن بائی دا پتہ لین واسطے جاندہ ہے ایدی اندر مومن مرد تے عورت دوویں شامل نے سونیاں کملی والے جڑا پتہ لین واسطے جاندہ ہے اجر کی ملے گا حضور نے فرمایا جڑا شام نو پتہ لین واسطے جاندہ ہے صبح تک اللہ دے 70,000 فرشتے او دے واسطے بخشش دی دعا کر دے حضرات گرامی جڑا شام نو پتہ لین واسطے جائے ساری رات اللہ دے نبی نے فرمایا اللہ دے نورانی 70,000 فرشتے او دے واسطے بخشش دی دعا کر دینے جڑا سویرے سویرے پتہ لین واسطے جائے سارا دن اللہ دے 70,000 فرشتے او دے واسطے بخشش دی دعا کر دینے میرے کریم نبی لاجپال نبی نے فرمایا جڑا بندہ کسے بیمار دا پتہ لین واسطے جائے گا حضرات میں ڈاکٹران دی گل نہیں کر رہا میں حکیمان دے حکیم دی گل لگا سنان نبیان دے تاجدار دا فرمان لگا سنان حضور نے فرمایا جڑا کسے بیمار دی بیماری واسطے جائے گا جنہیں قدم چل کے جائے گا کریم نبی نے فرمایا انہیں گناہ معاف کر دیتے جانگے اے قید نہیں لائی امیر دا پتہ لین واسطے جاؤ یا غریب دا پتہ لین واسطے جاؤ ہووے کلمہ پڑھن والا میرے کریم نبی تے درود پڑھن والا ہووے حضور تے صحابہ تے اہل بیت نال پیار کرن والا ہوئے کلمہ کو مسلمان ہوئے میرے کریم نبی نے فرمایا جنہیں قدم چل کے جاؤ گے میرا رب انہیں گناہ معاف فرما دے گا بیمار دا پتہ لینا چاہیے کہ نہیں لینا چاہیے اچھی تے بولو لینا چاہیے ماشاءاللہ اور حضور نے فرمایا 70,000 سویرے تے 70,000 شام نو اور حضور علیہ السلام نے فرمایا پھر اس بندے دے نامہ مال جو تمام گناہ جڑے نے وہ مٹا دیتے جان گے اور گناہ جتنے ہونگے ایک مثال ہے میں اپنی گل کرنا ماں پتہ نہیں عرب نالو زیادہ میرے گناہ ہونا عرب تے تھوڑی گل ہے خربان دی گل کر لو خرب گناہ ہون مثال دے طور تے عرض کر رہے ماں ایک خرب گناہ ہون میرے کریم نبی نے فرمایا جس ویلے تسی کسے مریض دا پتہ لے کے واپس آؤ گے تو آٹے نامہ مال جو رب کریم فرشتے نو حکم فرمائے گا اے میرے نوری فرشتے حکم ہوئے مولا فرمایا اس بندے دا اگر ایک خرب گناہ ہے 2 خرب گناہ ہے کروڑاں تے ارباں گناہ نے زمین دیاں تے سمان دیاں بلندیاں دے برابر بھی گناہ نے اے فرشتے آج قلم پھیر دے آج اپنے بندے تے میں راضی ہو گیا میرا بندہ میرے تے راضی ہو گیا ہے جتنے گناہ ہونگے سارے دے سارے معاف ہو جانگے اور سنو حضور دے غلاموں